بیچ کر تلواریں خرید لیے مسلح ہم نے، بیچ کر تلواریں خرید لیے مسلح ہم نے، بیٹیاں لٹتی رہیں اور ہم دعا کرتے رہے۔ اگر ساڈے وچ کوئی غیرت باقی ہوندی، ساڈے لیڈراں دے وچ کوئی غیرت باقی ہوندی تے خدا دی قسمیں چند دن پہلے ایک بوڑھی ماں دے اوپر غزہ دے وچ کتے چھڈے گئے، اوے اس بوڑھی ماں دے جسم نو نوچ نوچ کے کھا گئے۔ دسو آرمی چیف صاحب، او مرن والی ماں تواڈی نہیں سی؟ او مرن والی ماں میری نہیں سی؟ او مرن والی ماں ملک پاکستان دے لوگاں دی نہیں سی؟ بچیاں دیاں گردناں دے اوپر پیر رکھ رکھ کے انہوں نے روحاں کر دیتیاں بچیاں دیاں۔ دسو آرمی چیف صاحب، وہ بچے تواڈے نہیں سی؟ وہ بچے ساڈے نہیں سی؟ تیاں دے ہتھاں نوں بن کے انہاں دے منہاں دے مورے مائک کر کے مسجداں دے وچ انہاں دے نال زنا کیتا گیا فلسطین دے وچ۔ او دسو آرمی چیف صاحب، او بچیاں تواڈیاں نہیں سی؟ او بچیاں ساڈیاں نہیں سی؟ مسجداں دے وچ تیاں دے نال زنا کیتے گئے، انہاں دے پیواں دے سامنے جدوں اکھاں بند کیتیاں انہاں دیاں اکھاں دے وچ خنجر مارے گئے۔ اور دسو کدھر گئے صلاح الدین ایوبی دے گھوڑے؟ اور کدھر گیا محمد وارث؟ آرمی چیف صاحب، توانوں شاید کوئی غلط رپورٹاں پہنچ دیاں رہیاں ہون گیاں کہ اسی تواڈے خلاف ہاں۔ واللہ با خدا اسی تواڈے خلاف نہیں۔ اسی تے تینوں کہنے اٹھ شہزادیا او چل بیت المقدس چلیے۔ اسی تے تینوں کہنے اٹھ شہزادیا او چلو فلسطین تینوں پکار رہا۔ اسی تے کہنے اٹھ شہزادیا چلیے غزہ دیاں بچیاں تینوں پکار رہیاں۔ اسی تے کہنے اٹھ شہزادیا چل چلیے کشمیر دے نوجوان تینوں پکار رہے ہیں۔ اسی تے کہنے اٹھ شہزادیا غزہ دیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں تینوں پکار رہیاں۔ اوے اٹھو چلیے، اسی تے نیتن یاہو نوں تیری لٹرین صاف کرن واسطے رکھیے۔ ہاں او خدا دی قسمیں تو ایک باری تور تے صحیح اسی اپنے سر دے والاں دے نال تیرے دفتر دا جھاڑو ماریا کریے۔ تینوں رپورٹاں غلط دندے اسی تیرے خلاف ہاں، واللہ با خدا اسی تیرے خلاف نہیں، لیکن اسی اے آج جڑے بیٹھے ساڈے دوست ساڈے ایتھے ایجنسی دے وچ بیٹھے ہوئے لوگ ٹیپ کردے پے نے، خدا دی قسم کھا کے دسو کہ او شہزادے نوں آکھو اٹھے، او فلسطین دیاں بچیاں پکار رہیاں، او اوتھے شہیداں دے جسم پکار رہے نے، او بیت المقدس پکار رہا یار، اٹھ چلیے۔ او کنا چر بغیرتی دی زندگی گزاراں گے، آخر مٹی ہو جانا جسم، مر جانا تسی تے اسی ساریاں نے۔ تم نے ہر